الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بلند آواز نال سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلا آلک و صحابک یا سیدی یا رحمتا للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم بعد صدر محفل و جان محفل آل رسول نسل رسول خون بطول پروردہ آغوش ولایت مخدوم اہل سنت پیر طریقت و رابر شریعت جناب صاحبزادہ الحاج حافظ پیر سید شہزاد ظفر شاہ صاحب قادری دامت برکاتہم العالیہ زب و زینت آستانہ علیہ بکھی شریف شیخ پورا صاحبزادہ واللہ مرتبت جناب صاحبزادہ پیر سید محسن علی چند شاہ صاحب قادری اور دیگر علماء کرام نعت خانہ نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی عزیز القدر حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دیس علاقہ چک نمبر 47 جیم بے منصورہ بوڑی والا روڈ فیصل آباد اندر انعقاد پذیر ہے میں انتہائی شکر گزارا اجدی اس محفل مبارکہ دیبانیان خصوصاً جناب چودھری زاہد نعیم گل صاحب اور انہاں دیگر تمام معاونین جنہاں نے اس محفل مبارکہ دا اہتمام فرمایا مینوں اور آپا بابنوں نبی کریم علیہ السلام دے ذکر دا موقع نصیب فرمایا فاضل محتشم حضرت علامہ مولانا قاری ثقلین علی مہروی کھلڑوی صاحب خطیب گاؤں حاضہ آپ بھی تشریف فرمائیں دیگر علماء کرام بھی الحمدللہ حضور دی محفل تشریف فرمانے نقیب ملت برادرم جناب اسد افضل سیفی صاحب آپ نے اپنی نقابت دل پذیر نال آپ بابنو موضوع فرمایا
میرے تو قبل آپ احباب نے خطیب ملت اسلامیہ عزیزم فاضل محتشم مخدوم اہل سنت حضرت علامہ مولانا امان اللہ سواگی صاحب دامت فیوزہو ابدا خطاب ذیشان سماعت فرمایا۔ اللہ کریم دی بارگاہ اقدس وچ دعا ہے انہاں راتاں دا صدقہ جڑیاں حضور نے غار ثور تے غار حرا وچ گزاریاں، اور صدقہ اس رات دا جس رات دی صبح نو حضور اپنی ماں دی گودی وچ تشریف لے آئے۔ اللہ میری اور آپ احباب دی حاضری قبول فرما کے ساڑے واسطے ذریعہ نجات بنائے۔ قرب و جوار دے تمام علاقے تو آپ احباب جوک در جوک تشریف لے آئے۔ اٹھاک چک لیلا جھنگ روڈ تو ماشاءاللہ بہت بڑا قافلہ، بھائی محبوب عالم صاحب، بھائی محمد شفیق صاحب، شبیر صاحب، جناب محبوبی صاحب، جناب بھائی محمد ظفر اقبال فیصل آباد تو سارے احباب، بھائی محمد عتیق، ڈاکٹر محمد راشد صاحب ماشاءاللہ مانا والا تو احباب تشریف لے آئے ہو۔ اللہ کریم حضور دے جوڑے پاکان دی خیرات سارے نو ہر قدم تے نیکیاں دی دخیر نصیب فرمائے۔ ساڑھا سارے دا اس محفل پاک اچ بیٹھنا قبول فرما کے رب تعالیٰ ساڑھے واسطے ذریعہ نجات بنائے۔ حضرین محتشم خوبصورت انتظام، خوبصورت لوگ تسی تشریف فرماؤ۔ شاہ صاحب قبلہ دی میں اور تسی زیارت کر رہے ہیں، اللہ تعالیٰ آپ دا اقبال مزید بلند فرمائے۔ انتظامیہ نے منو یہ فرمائے کہ جو دل کردہ سنا دیو۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ جو کچھ ہٹی دے وچ ہوئے سو کڑنا ونجارے، ہک ونجارے موتی ویچن ہک من کے کجکارے۔ دکانے چا سودا جڑا ہوئے دکاندار نے اوہی دینا ہوندہ ہے۔ حضرت پیر سید جماعت علی شاہ صاحب لسانی رحمت اللہ علیہ آپ دے دورے چک اللہ دے ولی سن مرزا سکندر علی بیگ، مرزا صاحب دی زیارت علی کدے کدے شاہ صاحب نے جانا تے ایک دن پیر صاحب نے فرمایا کہ جماعت علی تو کسے پیر دا مرید ہویا کہ نہیں؟ عرض کی حضور مرید کی دا بنا جتر جامعہ پیری مریدی نظر نہیں آندی، بس دکانداریاں نظر آندیاں نے۔ آپ نے فرمایا دکان بھی وہی چل دی ہے جت سودا ہوئے، تو دکان وہ چل دی ہے جت سودا کچھ نہ کچھ موجود ہوئے، خالی دکانہ بھی نہیں چل دیاں۔ میری دکان ہے سائیاں سودا رکھے عشق رسول دا، تو میں یہی پیش کر دینا بھائی میں اللہ کریم نے یہی عطا کیتا ہے کہ میں حضور دا ذکر کراں۔ منشا یہی ہے سلسلہ قیل و قال کی، ہوتی رہے ثنا تیرے حسن و جمال کی۔ ساڑیاں محافل کراواں دا مقصد بھی ہوندہ کہ ساڑے نوجوان طبقے ساڑی اہل ایمان دے دل نو تازگی ملے، پودے نو ملتا رہے نا پانی تو تازہ رہندہ ہے، ایمان دے بوٹے نو بھی حضور دا ذکر دا پانی ملتا رہے وہ بھی تازہ رہندہ ہے۔ اسی محفل بچ حضور دا ذکر اس واسطے کرنے ہیں کہ ساڑے ایمان نو تازگی مل دی رہے۔ تو حضور علیہ السلام دے ذکر پاک دے حوالے نالی میں قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ جتھو امان اللہ سباگی صاحب موضوع نو چھوڑ کے گئے نے میرا دل کردہ میں اتھو اگے شروع کرنا۔ قرآن مجید دی آیت مبارکہ پڑھی رب تعالیٰ نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی، فرمایا وہ لوگ جڑے اتباع کردنے اس رسول دی جڑا رسول نبی امی ہے۔ ارشاد فرمایا کہ الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل، یہ اوہی محبوب ہے کہ جدا اس تو قبل تورات اچ بھی ذکر ہے تے انجیل اچ بھی ذکر ہے۔ اس آیت مبارکہ دا ایک ایک لفظ حضور دی نات ہے۔ عارف کھڑی میاں صاحب نے فرمایا کہ زیراں زبراں شداں مداں سب شان تری بچے آئیاں، آما لوکاں خبر نہ کائی خاصاں رمضاں پائیاں۔ اس آیت مبارکہ رب تعالیٰ نے اپنے معبود دیاں بے پناہ عظمتاں بیان فرمائے۔ ارشاد فرمایا الذین یتبعون الرسول، وہ لوگ جڑے اس رسول دی اتباع کر دینے۔ اتباع دا کی معنی اگے ٹرن والا جتھے جتھے قدم رکھ کے چک لوے، پیچھے آن والا اتھے اتھے قدم رکھے، انہوں اتباع کیا جاندہ ہے۔ اللہ نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول، وہ لوگ جڑے رسول دی اتباع کر دینے۔ صحابہ کے بعد رضوان اللہ علیہ مجمعین نبی کریم دی انج اتباع کر دے سن
کہ ایک دن مولا علی مرتضیٰ حیدر کرار شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ اپنے احباب نہ سفر فرما رہے تھے، رستے چک درخت آیا، درخت دیاں شاخاں بھی بڑیاں بلند سن، مگر حضرت مولا علی المرتضیٰ نے اپنے امامہ شریف تے ہاتھ رکھیا، درخت دے نیچے تو نہ بڑے احباب نے عرض کی تھی چکے مولا علی دا قدم مبارک بھی درمیانہ سے عرض کی تھی حضور درخت دیاں شاخاں بھی بڑیاں اچھیاں نے سر نو نہیں لگ دیاں تو اڑا قدم مبارک بھی درمیانہ ہے تو تسی ان نیمہ ہو کے کیوں گزرے ہو؟ آپ نے فرمایا کدے اس زمانہ سی کہ درخت بھی چھوٹا سی تے ماں بھی چھوٹا سا، درخت دیاں شاخاں بڑیاں نیمیاں سا تے حضور تو گزرے تے شاخاں سر نو لگ دیاں سا، تے حضور نے اس طرح اپنے امامہ شریف تے ہاتھ رکھیا تے نبی کریم نیمہ ہو کے گزرے سن۔ عرض کی تھی حضور تے اس واسطے گزرے کہ آپ دے سر نو شاخاں لگ دیاں سا تے حضور نیمہ ہو کے گزرے، ہون تے شاخاں بڑیاں بلند نے، ہون کیوں نیمہ ہو کے گزر دے ہو؟ تے مولا علی نے فرمایا درخت دی اونچائی وال ویکھاں کہ یار دیاں اداماں وال ویکھاں، او اینجی یار دی اتباع کر دے سن، اللہ دین یتبعون الرسول، او جڑے رسول دی اتباع کر دے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ ایک پتھر تے بیٹھ کے وضو فرما رہے تھے، مسکرا رہے، دوستاں نے عرض کی تھی حضور گل بھی کوئی نہیں حسن والی تے مسکران دے کیوں؟ فرمایا سچی پوچھو تے پتہ منوں بھی کوئی نہیں، حضور کوئی تے وجہ ہوئے گی نا؟ فرمایا اور کوئی وجہ نہیں، اس پتھر دے بیٹھ کے ایک دن حضور وضو کرتے مسکرا رہے سن، میں تا یار دی ادانوں پہ ادا کرنا، اس سرکار مسکرا رہے سن، ماں بھی مسکرا رہے ہیں۔ اللہ دین یتبعون الرسول، اجڑے رسول دی اتباع کر دے، پچھے ٹرن والا اگے ٹرن والے دے پچھے پچھے قدم تے قدم رکھ کے ٹرے انہوں اتباع کر دے۔ یہ دی بڑی تفصیل علماء نے بیان فرمائی، اہل لغت نے اتباع دے متعلق۔ اللہ نے ارشاد فرمایا من یطیع الرسول فقد اطاع اللہ، سونیا جڑے تیری اطاعت تے اتباع کرے سمجھ میں خدا دی اطاعت پیا کرنا۔ کاؤنین دے والی صلی اللہ علیہ وسلم نے جدو فران دی چوٹیاں دے کھلو کے اعلان نبوت فرمایا نا، کفار دے سردار جمع ہو کے حضور بھی بارگاہ چاہے تے کہنے لگے محمد صلی اللہ علیہ وسلم اسی تیرے چاچے بابے انگ ساگ لگ دے لان دے رشتہ دار آیا، لڑائی جھگڑا کادا کرنا، آجا رال مل کے کم چلا رہی ہے، کدے کدے تو ساڑھے پتاں دی پوجا کر لیا کر، کدے کدے اسی تیرے خدا دی عبادت کر لما گئے۔ میرے کریم دی اکھاں چتھرو آئے تے رو کے آسمان بل بیخ کے عرض کی تھی تیری عزت جلال دی قسم ہے میرے مولا، جڑا تیرا نہیں نا وہ محمد ابوے بیٹھا چاچا ہی ہوئے میرا لگتا ہی کچھ نہیں، تو آواز آئی ماز آگتے نینا والے آ کہ تو میرے پیچھے اپنے چھڑن لگائیں، پھر تیری یہ نبل لیل ظلفہ چکھیڈن والے حامیم دے کنڈلہ دی قسم ہے، ایک لات کھلو کے ساری رات نفل پڑھدا روے، جڑا تیرا نہیں بنن لگا اسی بھی کدو اپنا بنان لگے، اسی انہوں ہی اپنا بناوا گے جڑا تیری اتباع کر کے آوے گا، جڑا تیرے عشق دا رنگ چڑھا کے آوے۔ اللہ دین یتبعون الرسول، او لوگ جڑے اللہ دے رسول دی اتباع کر دینے۔ اگر یہ تے گفتگو کریے تو علیحدہ موضوع ہے، مگر میں آج جڑے لفظ تے گفتگو کرنا چاہنا۔ ارشاد فرمایا اللہ دین یتبعون الرسول النبی الامی، وہ لوگ جڑے اتباع کر دینے اس رسول دی، رسول کیڑا جڑا نبی بھی ہے، رسول بھی ہے، امی بھی ہے۔ اچھا تھوڑا جا ہولا بولو، باہر آواز نہیں جانی چاہی دی بھائی، بالکل آواز نہیں بھائی باہر جانی چاہی دی، پتہ نہ لگے کہ تے محفل پہ ہوں دی، ہاتھ نہیں چکنا نہ کوئی بندہ شہید نہ ہو جے نہ لے۔ سبحان اللہ، یہ ماشاءاللہ 113 پھلائی والے آئے نے، میں کدھا نام لواں، ماشاءاللہ سارے آئے نے، انہاں میں نے علماء دینا آسی صاحب ساڑھے پنڈا چاہتے ہو بڑی سبحان اللہ کروان دے ہو، تے اے چک نمبر 14 44 والے اے توڑے کول بول دے ہی نہیں، اے ہون توڑی بھی عزت دا معاملہ ہے۔ لنگر پتہ نہیں ہے کہ نہیں ہے جی، ہے جی ماشاءاللہ لنگر بھی ہے جی، لو جی لنگر ہے، میں عرض کیتا جی لنگر ہے، یہ کر دینا اے اعلان ساڑھے نقیب صاحب اسد بھائی تے انہاں کہنا سی حضرات ضروری اعلان سنیے لنگر ہے، تے میں چکے بھائی خطیبہ میں سادہ سادہ پوچھ لے انہاں کہ جی لنگر ہے، مہربانی فرمایا کرو تھوڑا جا لنگر کروں کھا چایا کرو بندہ سبحان اللہ کہیں جوگا ہو جاندہ بھائی۔ اچھا جیدی ماں نے دسے نا کہ پترہ میں تا تینوں پالیا ہی محمد لنگر تے وے، اس سنی ماں دا پتر بولے سبحان اللہ، جیڑے بندے دا ہاتھ ہے اور نال لے کے بھی آیا ہے سنے اسٹیج والے ہیں اپنا تے نال دے دا ہاتھ چک کے بولے سبحان اللہ۔
اسٹیج تے اکثر میرے پیٹھی پرا بیٹھے ہوندے نے شاہ جی اے ذرا گھٹ ہی بولدے نے ماشاءاللہ. میں علماء نو کدے تقریر سنائی نہیں، یہ سارے میرے سر دے تاج نے. علماء نو تے تقریر پھر سناواں جنہاں نو نہ ہوندیاں ہون، انہاں نو تے ساریاں ہوندیاں نے. تے میں تے سنانی ہے تہانوں تقریر تے میں داد بھی تواڈے کول لینی پئی. روند نہیں مارنا، ہاتھ چکے سبحان اللہ بولو تے چلیے مدینے. تہاڈے گاؤں دیاں فضاواں اگلے سال تک سبحان اللہ دی آواز نال گونجدیاں رہن. انج بولو سبحان اللہ. سیانے کہندے نے جدا کھائیے او دا ہی گائیے. یہ سنیاں نو شرف حاصل ہے. انہاں رب کولو نبی لیا، رب دا بھی شکر ادا کر دیں. نبی کولو رب لیا، نبی دا بھی شکریہ ادا کر دیں. اسی دونہ دا شکریہ، اسی بے وفا نہیں الحمدللہ. اسی اللہ دی حمد بھی بیان کرنے ہیں، نبی دیا ناتھا بھی پڑھنے ہیں. گرامی قدر حضرات، عرض کر رہا سا الذین یتبعون الرسول النبی الامی. ارشاد فرمایا او جڑے اتباع کر دنے اس رسول دی. کیڑا رسول؟ فرمایا نبی الامی، او جڑا رسول بھی ہے، نبی بھی ہے، امی بھی ہے. اگر لفظ رسول تے بحث کریے علیحدہ عنوان، لفظ نبی تے گل کریے علیحدہ او تقریر ہے. آج میرا دل کرتا میں لفظ امی تے بیان کراں کہ امی کی ہے. یہ حضور دی پہچان ہے. اللہ نے فرمایا امی، اور رسول تے او نبی جڑا امی ہے. گرامی قدر حضرات، علماء نے جڑا لفظ امی دی تشریح فرمائی. عمومی تعریف ہے کہ امی وہ ہوندہ جڑا نہ پڑھیا ہوئے تے نہ لکھیا ہوئے. مگر اہل علم نے فرمایا کہ چونکہ نبی کریم علیہ السلام کسی کو نہ پڑھے، نہ کدے سرکار کسی مدرسے گئے، نہ سکول گئے، نہ کالج، نہ یونیورسٹی، نہ کسی جامعہ میں حضور نے جا کے کسی استاد دے سامنے زانوے تلمز طے کر کے تے علی بات آسا پڑھیا. حضور دا دنیا چ کوئی انسان استاد نہیں. کوئی انسان نہیں کہہ سکتا کہ میں محمد دا استاد ہاں. امی انہوں کہندے نے جدہ استاد کوئی نہ ہوئے، جدہ نہ پڑھیا ہوئے، نہ لکھیا ہوئے. ادھا اے معنی نہیں کہ جدہ نہ پڑھنا جاندہ ہوئے، نہ لکھنا نہیں، نہ پڑھیا ہوئے، نہ لکھیا ہوئے. پڑھے بھی لکھے بھی نہیں. بولے سبحان اللہ. اے نہ آکھو کہ پڑھنا لکھنا جاندہ نہیں، جاندے ہیں نا، مگر کسی کو پڑھے بھی نہیں، کسی کو لکھیا بھی نہیں. پڑھنا بھی جاندے نے، لکھنا بھی جاندے نے. امی انہوں کہندے نے جڑا استاد کوئی نہ ہوئے. تائیوں تے اللہ نے فرمایا الرحمن علم القرآن. فرمایا اور رحمان جنہیں اپنے محبوب نے قرآن پڑھایا. یا اللہ کدوں پڑھایا؟ فرمایا الرحمن علم القرآن خلق الانسان. فرمایا انسان بعد چ بنایا سی، محمد نے قرآن پہلے پڑھایا سی. پتہ لگ گیا کہ اللہ ہی محمد عربی دا استاد ہے. انہیں ہی اپنے محبوب نے پڑھایا تے لکھایا. کوئی اے نہ سمجھے کہ ہورے جبریل وہی لکھے آئے پھر نبی کریم علیہ السلام پڑھ لکھے. بعد لوگا لکھیا کہ جبریل نبی دا استاد ہے. پر گرامی قدر حضرات، جڑا شب معراج محمد قدم چم کے جگاوے وہ نبی دا استاد کیویں ہو سکتا ہے؟ میرے نبی دا استاد، میرے نبی نو پڑھان والی صرف خدا دی ذات ہے. باقی ساری کائنات محمد تو پڑھنے والی ہے. ساری کائنات محمد عربی تو پڑھنے والی. تائیوں تے جبریل نے پہلی وحی ویلے جدو حضور نو سینے لگا کے دبایا نا تے آکھیا اقرا پڑھو. حضور نے فرمایا میں کیوں پڑھا؟ میں کوئی پڑھیا نہیں سمجھے. جبریل جدو آکھے نا اقرا پڑھو تو حضور فرمایا کہ میں نہیں پڑھنا. انہیں پھر دبایا. انہیں پھر آکھے میں نہیں پڑھنا. انہیں پھر دبایا نا. حضور نے فرمایا کہ میں نہیں پڑھنا. جبریل نے عرض کی تھی اب بندہ کسی نو گل مناوے تو نہ منے تے کہی دا تینوں رب دا نام دا واسطہ ہی من جاوے. اس طرح ہوندہ نا تینوں اللہ دا واسطہ او من جا. میری سادہ کر کے عرض کرا. جبریل عرض کی تھی اقرا بسم ربک الذی خلق. تینوں تیرے رب دے نام دا واسطہ ہی پڑھ محبوبہ. حضور نے فرمایا جبریل تو منو کی پڑھانا ہے؟ فرمایا میں رب کو پڑھے آیا، میں پڑھن نہیں آیا، میں پڑھان آیا. میں کیوں پڑھا؟ 5 آیتاں میرے نبی نے سنا دیتی ہیں. جبریل نو پھر پتہ لگ گیا کہ میں جنہوں پڑھان آیا سا اے تا اگے ہی پڑھیا لکھیا آیا ہے. امید معنی کی ہے. میں دیتے بحث کرا وقت درکار ہے، مگر میں جڑے لفظ دی گفتگو کرنا چاہنا. پڑھا قرآن جے سبحان اللہ دی چھل آوے. ہاتھ چکن دا مطلب ہوندہ کہ آپ ایک لو رات 12:15 بجے اجے بھی میں زندہ بھی ہاں تے جاگدا بھی. ہاتھ چکو بھئی. میں نو قسم ممبر والے رسول دی تو آدھے ہاتھ کھڑا کرنے چا میرا کوئی فائدہ نہیں.
کوئی فائدہ نہیں، بالکل کوئی فائدہ نہیں۔ سورہ یاسین نے اللہ نے فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم، اللہ فرمایا قیامت نو زباناں بند ہو جان گی، ہاتھ بولن گے۔ میرا جی کردا جدو اللہ قیامت نو میرے تے تہاڈے ہاتھ نو پوچھے کہ بندہ ساری زندگی تیرے نال کی کردا رہیا تے ہاتھ کہ یا اللہ معاف کر دے جو بھی کردا سی، جدو کملی والے دا نام ہوندا سی میں اونچا ہو کے سبحان اللہ کہدا سا۔ اس ہاتھ نو بخشے دا وسیلہ بنا کے بولو سبحان اللہ۔ سپیکر دے سامنے ہٹ جو۔ اللہ کریم نے رضا فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل۔ پروردگار نے فرمایا او لوگ جڑے اس نبی رسول دی اتباع کر دینے، جڑا نبی امی ہے، نبی امی ہے، انجھتے نبی امی دا مانا او نبی جڑا نہ لکھیا نہ پڑھیا۔ حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ فرما دینے امی چو نکلی آئے، ام دا مانا ماں ہے، جی میں سورہ فاتحہ نو ام الکتاب کیا جاندہ ہے، جی میں مکہ شریف نو ام القرآن کیا جاندہ ہے۔ اللہ نے رشاہ فرمایا نبی الامی، ام دا مانا ماں ہے، نبی الامی دا مانا عیب ہے۔ اللہ نے فرمایا او نبی جڑا ماں والا نبی ہے، او نبی جڑا ماں والا نبی ہے۔ عرض کی دیا اللہ 1,26,000 نبی ہے، سارے نبی ماما والے نے، ایک یو بھی نبی عیسیٰ علیہ السلام ہے جدہ باپ کوئی نہیں ماں او دی بھی ہے۔ عرض کی دیا اللہ سارے نبی ماما والے نے، پر اللہ نے کملی والے دا تار پیش کی تھا، فرمایا نبی الامی اے او نبی ہے جڑا ماں والا نبی ہے۔ عرض کی دیا اللہ سارے لوگ ماما والے نے، سارے نبی ماما والے نے۔ اللہ فرمایا دنیا والے ہو جی میں نبیاں جو محمد ورگا نبی کوئی نہیں، ماما وچ آمینہ برگی ماں کوئی۔ ایمیں آمینہ برگی ماں بھی، اچھا جنہوں اپنی امی نال پیارے نا حضور دی امی دے ذکر تے بولے سبحان اللہ۔ فرمایا نبی الامی ماں والا نبی۔ اچھا لوگ فخر کر دینے اپنے ابو دا نام لکھ کے نال ہے نا، جدو آئی نا محمد دی واری نہیں بولے تسی سبحان اللہ یار۔ اللہ نے فرمایا نبی الامی ماں والا نبی، ماں والا نبی۔ اس ماں دی میں کی شان سناواں جدا نام محمد دے نام دے نال لگ جائے۔ لوگ اپنے باپ دا نام اپنے نام نہ لگا کے فخر کر دے۔ جدو آئی مصطفیٰ دی واری اللہ فرمایا نبی الامی ماں والا نبی، ماں والا نبی۔ او ماں جنہوں کائنات دی، اس ماں نے جنہیں کائنات دی ہر ماں دے نوجوانوں ممتا تے او دا فخر تے او دا ناز باقی رکھ لیا۔ او ماں جنہیں ساری کائنات دی ماما دیاں لاجاں رکھ لیا۔ اج میں اس ماں دا ذکر چھڑ لگا جنہوں محمد دی ماں بنن دا شرف حاصل۔ دنیا دار پتر ہوئے تو دی ماں دے قدمہ تھلے جنت تے جڑی ہوئی محمد دی ماں۔ کونین دے والی نے فرمایا حافظ قرآن دے ماں باپ دے سر تے قیامت نو اللہ انجل دے نور دے تاج پاوے گا کہ انہاں تاجاں دی چمک وے کہ نبی پوچھن گے یا اللہ اے کیڑے نبی نے؟ اللہ فرمائے گا گروہ انبیاء اے نبی نہیں، اے حافظ قرآن دے ماں باپ نے۔ یار تو ہاڑا تے میرا پتر 3 یا 4 سال جو قرآن حفظ کر لوے تے اسی کہنے دے سینے جو قرآن ہے، اے دا ادب تے احترام کرنا ہے، اے حافظ قرآن ہے، اے دے ماں پیاں دے سر تے اللہ نور دے تاج پانے نے۔ تے جڑا 3 سال جو قرآن حفظ کرے او دے ماں پیاں نو تے رب نور دے تاج پاوے۔ تے جڑی آمینہ دے پتر دے سینے تے 23 سال قرآن نازل ہوندہ رہا، اس ماں نو قیامت نو رب کیڑی شانہ عطا کرے گا، او ماں نو رب کیڑی عظمت عطا کرے گا۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم دی ماں گرامی قدر حضرات جدہ نائیں آمینہ، آمینہ دے 3 مانے، امن والی، امانت والی، ایمان والی۔ اچھا آج انہیں سبحان اللہ بولنا ہے جڑا اپنی ماں دا ادب کر دے۔ جملہ میں خالی جملہ نہیں بولیا، میں اس واسطے بولیا کہ جو لوگ ایسے ہیں آج جڑے کہندے نے نبی دے ماں پہ مسلمان نہیں، وہ کہندے نے کہ نبی دے ماں باپ نے چکے حضور دے 55 سال کر گئے، انہوں نے کیڑا حضور دا اعلان نبوت سنیا تے کیڑا کو کلمہ پڑھیا، وہ معاذ اللہ مسلمان نہیں۔
میں تو ایک جملے چ پوری تقریر سنا دے وہاں فیصلہ آباد دے نوجوانوں یاد رکھیے گا محمد دی ماں تے باپ دا ادب او کردا جڑا اپنے ماں پیاں دا ادب کردا ہے شاہ جی جنہوں اپنے ماں پیاں دے ادب دا نہ پتا ہوئے انہوں محمد دے ماں پیاں دی شان دا کی پتا ہوئے یہ کدے کسی نے دیکھو نا کہ حضور دے والدین دی گستاخی پیا کر دے تو سمجھ آیا جے کہ اے بندہ اپنے ماں پیاں دا بے ادب تے گستاخ ہے اے اپنے ماں باپ دا گستاخ ہے نو تاں ہی تے نبی دے ماں پیاں دی قدر نہیں آؤ میں تو ہنو اس ماں دی عظمت سناواں شاہ جی قبلہ حضور سیدہ آمنہ مدینہ طیبہ چ پیدا ہوئیاں تے حضور دے والد گرامی مکہ چ پیدا ہوئے حضرت آمنہ رضی اللہ تعالیٰ عنہ دے بچپن دا ایک واقعہ کتاباں سیرت نگارہ نے لکھیا کہ آپ دے بچپنے چ مدینہ طیبہ چ ایک عورت آندی سی جیدہ نام علماء نے لکھیا اس عورت دیاں اکھیاں نیلیاں سن تے رنگ کالا سی یہ عورت جدو پیدا ہوئی بہت بڑی کاہنہ سی جدو پیدا ہوئی تے دے باپ نے نو ویکھیا ہی نہیں یہ دے باپ نو کسے دسیا کہ تینو جڑی بیٹی پیدا ہوئی ہو دیاں اکھیاں نیلیاں تے رنگ کالا ہے وہ عرب دے جاہلیت والے او جاہل باپ جڑے اپنی خوبصورت بچیاں نو زندہ دفن کر دیں دے سن یہ تے رنگی کالے والی سی باپ نے اپنے غلام نو آکھیا کہ جا بچی نو جا کے زندہ دفن کر کے آ وہ غلام کہندا کہ جدو اس بچی جدا نام سی سودا بنت زہرا وہ کہندا جدو قبر بنا کے میں وچ رکھن لگا تے اچانک میں نو ہاتھ پہ غیبی تو آواز آئی نام آ رہی وہ کہندا میں دائیں بائیں دیکھیا کہ کوئی انسان نظر ہی نہ آیا اپنا وہم سمجھ کے دوبارہ دفن کرن لگا پھر آواز آئی نام آ رہی پھر ارد گرد دیکھیا کوئی نظر ہی نہ آیا اپنا وہم سمجھ کے تیسری بار دفن کرن لگا تے آواز آئی نام آ رہی تیرے کلو نہیں پالی جاندی رکھ جا سی آپ پال لواں گے وہ غلام کہندا میں نو خیال آیا بچی تے کو نصیبہ والی ہے وہ غلام اس بچی نو گھر لے گیا نو پال کے جوان کیتا یہ بچی بڑی ہو کے بہت بڑی کاہن عورت بنی بڑی عالمہ تے فاضل عورت بنی اتنی عالمہ کہ لوگاں دے ہتھاں دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دیئے جدو کدے مدینے آندی ہے تے مدینے دیاں گلیاں چ شور مچ جاندا ہے کہ لوگو آؤ اپنے بچے لے کے آؤ سودا بنت زہرا آئیے آؤ اپنے بچیاں دے نصیب پوچھ لو اپنے بچیاں دیاں تقدیراں پوچھ لو لوگ اپنے بچیاں لے کے قطاراں وچ کھڑے ہو جاندے نے ایک دن سیدہ آمنہ بچیاں دے اندر مدینے دی گلی چ پیاں کھیل دیاں اچانک شور اٹھیا سودا بنت زہرا آئی سارے مدینے دے بچے آ کے لائناں چ کھڑے ہو گئے سیدہ آمنہ بھی قطار وچ کھڑیاں ہو گئیاں جڑے ویلے سارے بچیاں دا ہاتھ ویکھدیاں سیدہ آمنہ دی باری آئی سودا بنت زہرا دی اکھاں وچ اتھرو آ گئے کدے سیدہ آمنہ دا چہرہ ویکھدی ہے کدے ہاتھ دیاں لکیراں ویکھدی ہے تے کہن لگی مدینے والے بچی کون ہے لوگاں نے آکھیا وہب بن عبد مناف دی بیٹی ہے ایدا نام آمنہ ہے سودا بنت زہرا کہن لگی هذه النذیرہ او ولد النذیرہ کہن لگی میرا علم کہندا ہے اے بچی یا آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے یا آپ نبی بنے گی یا آپ نبی بنے گی تے یا کسے نبی دی ماں بنے گی نبی الامی ماں والا نبی سیدہ آمنہ بچپن چ ویکھ کے نا تے لوگ کہندے سن آمنہ کسے نبی دی ماں بنے گی سیدہ آمنہ بچپن چ مشہور ہو گئی مدینہ طیبہ چ لوگ آکھنا وہب بن عبد مناف دی بیٹی آمنہ کسے نبی دی ماں بنے گی ادھر حضور دے والد گرامی مکہ چ پیدا ہو گئے باقی ساری گلاں تساں سواگی صاحب دامت برکات ملالیہ کو سن لیاں میں تانوں اس تو اگلیاں گلاں ہن سنانیاں بھائی 12 ربیع الاول دی رات سیدہ آمنہ فرماندیاں مینوں انج لگا جویں پتر دے آؤں دا ویلا ہو گیا میں نے ایک انتظامیہ نے حکم کیتا سی میرا دل کرتا میں ضمناً انشاءاللہ بھی عرض کر کے جاؤں گا شاہ جی گرامی قدر حضرات سیدہ آمنہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا کہ 12 ربیع الاول دی رات سوموار دا دہاڑا تے میں گھر وچ کلی ساں حضور دے دادا جی سامنے کعبے دا طواف پہ کر دیتے کعبے دی ایک دیوار شکستہ ہو گئی تے پترہ نو نہ لے کے دیوار کعبہ پہ بنا دے سن میں گھر کلی کعبہ کیڑا دور سے اج بھی رب توفیق دے تے جا کے بیٹھ کے او صفا مروہ والے دروازے چو کعبے چو نکلے تے سامنے تے گھر جدے چ حضور دی ولادت ہوئی
وہ سامنے تے گھر کعبہ دور کوئی نہیں، بس انج کہو کہ ادھر بیت اللہ ہے تے ادھر عبداللہ ہے، گوان سی کعبے دا حضور دا گھر۔ سیدہ آمینہ فرما دیا سامنے حضور دے دادا جی کعبے دی دیوار پہ بنا دے تے منوں رات جاری تے دن آ رہا تے انج لگا جی میں بچے دے ولادت دا ویلا گیا۔ سیدہ آمینہ رو کے کہن لگی ہیں کائنات بنانا والے آؤ، دنیا دی کوئی عام عورت بھی ہوئے بچے دی ولادت ویلے خدمت لکھوئی آ جاندہ ہے، عرض کر دیا یا اللہ تیرے نبی دی ماں اج میری خدمت واسطے کوئی نہیں۔ فرما دیا میں رون لگ پئی، اچانک میرے کمرے دی دیوار پھٹ گئی، 4 لمبے قدیاں عورتاں میرے کمرے چی آ گئی۔ فرما دیا میں پوچھنیاں نہیں تسی کون ہو؟ ساریاں تو وڈیری کہن لگی آمینہ فکر نہ کری میں آدم دی بیوی حوا آئی ہوں، دوسری کہن لگی میں ابراہیم دی بیوی سارا ہوں، تیسری کہن لگی میں فرعون دی بیوی آسیہ ہوں، چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم میں پوچھنیاں نہیں کدھر آئی ہوں؟ کہن لگی آمینہ مقدرات ناد کرنیاں محمدیاں دائیاں بن کے آیا، محمدیاں دائیاں بن کے آیا۔ فیصل آباد والے پڑھے لکھے نوجوان بنو سچی دسو وہ جیڑی ماں دی خدمت لئی نبیاں دیاں ماں آ جان، ماں دی عظمت نو پھر کون بیان کر سکتا ہے؟ ہونے محفل اختتام تے کسی نے کہنا پرچی لکھ کے بھیج دو نعت خانہ نو خطبہ نو کی کہن دیو کہ ماں دی شان سنو، کہن دیو نا ماں دی شان سنو۔ کیوں؟ اپنی ماں دی شان سن کے بڑا کلیجہ ٹھنڈا ہوندہ ہے۔ یقین کر کملی والے نو بڑی خوشی ہوندی ہے جدو کوئی حضور دی ماں دا ذکر کرے، کملی والے بڑے راضی ہوندے جدو کوئی سرکار دی امی دا ذکر چھیڑے۔ اللہ نے ارشاد فرمایا نبی الامی سیدہ آمینہ فرما دیا نبیاں دیاں ماما آ گئیاں، میری خدمت واسطے نبیاں دیاں ماما آ گئیاں۔ محدث ابن جوزی رحمت اللہ علیہ نے المولد العروس علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ نے دیگر سیرت نگارہ نے بے شمار کتب دے میں خلاصہ عرض کر رہا ہوں۔ سیدہ آمینہ فرما دیا بے سو عورتیں میرے ارد گرد بیٹھ گئیاں تو سونا نور خدا بن کے میری گودی میں چاہ گیا۔ فرما دیا خارج منی نور، میں نور نو جنم دیتا میرے وچوں نور نکلیا، میری نام مننے تیرا جاندہ کچھ نہیں۔ میرے دائیں بھائی علماء اہل سنت بیٹھے نے نہ دی نام مننے تواڈا جاندہ کچھ نہیں، پر محمد دی ماں دی نام مننے تیرے پلے رہندا کچھ نہیں۔ کہ حضور دی امی فرما دیا لوگوں میں نور نو جنم دیتا، میں نور نو جنم دیتا۔ آپ ہی رجال فرما دیا بس پھر نور عدلی جمع کیا غائب اندھیرا ہو گیا، کملی والا آ گیا، ہر تھا سویرا ہو گیا۔ ان جڑا جڑا مرد کملی والے دیون سویرا اپنا ہاتھ بلند کر کے لہراؤ کے میرے نال پڑھیں کہ کملی والا آ گیا، ہر تھا سویرا ہو گیا۔ جنہ ہاتھ نہیں اٹھائے یا نہیں پڑے انہوں نے عرض کر دے آواز ایمانداری نہ دسے آج جڑا تو آدھے تے میرے اندر ایمان دا چاننے اے محمد دا نہیں تے ہور چیدہ ہے، مل کے سارے پڑھئے کملی والا آ گیا، ہر تھا سویرا ہو گیا۔ بھائی زاہد ندیم جے کوئی سویرے پوچھے اے جڑیاں کیوں لگائیں، لائٹی کیوں کرائی، اسٹیج کیوں سنایا، اے معاملہ کیوں کرا دے ہو، کوئی جواب نہ دے آج بس نہیں آکھیا جے ساڑھا کملی والا آ گیا، ہر تھا سویرا۔ دعا دے وچ آمین کہہ دے جے میری دعا قبول ہو جائے یا اللہ جڑا آکھے نا آ گیا کملی والا آجو دے ویڑے واقعی سونا ہے آجا ہوئے نہ پڑھ رہا کملی والا آ گیا ہر تھان سویرا۔ جنہ نہیں پڑھیا وہ اپنے مقدنہ تے ایک باری سوچن گھر جا کے منو کملی والے پڑھن کیوں نہیں دیتا۔ کملی والا آ گیا ہر تھان سویرا، یار ہاتھ چوکے بولو ہر تھان سویرا۔
کملی والے دے ملا تے جڑا منگتا بن کے آوے رب نو خالی نہیں جو جان دیندا میرے سائیں لجپال فرما دیندے نے سخی دے بوئے منگتا خالی ٹر جاوے تے منگتے دا تے بگڑدا کچھ نہیں تے سخیاں دے بوئیاں نو لاج لگ جاندی ہے اس واسطے سخی بوئیاں تو منگتے خالی نہیں جان دیندے تو آؤ سارے مل کے پڑھیے کملی والا آ گیا ہر گونج پا دیو ساڈا کملی والا آ گیا ہر سویرا ہو گیا ملا شریف دا مہینہ رہا لوگ کہتے جھڑیاں کیوں لگا دے ہو پرسی ندیاں کتابوں نبی کریم اپنی ماں دی گودی دی اندر آئے جبریل جھنڈے لگے آئے ایک کعبے تے جھنڈا لگایا ایک سیدہ آمینہ دے مقام تے لگایا ایک مشرقی چ لگا کے گیا کملی والا آ گیا ہر سویرا ہو گیا مشرق دے جانوران نے مغرب دے جانوران مغرب دے جانوران نے مشرق دے جانوران آکھیا تینو مبارک ہوے پوچھ دینے قادیاں مبارکہ پیا دینے تے جانور بھی کہن لگے کملی والا آ گیا ہر سویرا ہو گیا اے کملی والا آ گیا ہر سویرا ہو گیا ساڈا کملی والا آ گیا ہر سویرا ہو گیا اما عائشہ فرما دیا میں کپڑے سینے سوئی کوئی نہیں فرما دیا میں حفصہ کلوں داری سوئی لکی آئی فرما دیا میں کپڑے پہ سینی آؤ اچانک دیوے جو تیل ختم ہو گیا فرما دیا دیوہ بجھ گیا میں دیوہ بالن اٹھی سوئی نیچے گر کے گھومے ہو گئی فرما دیا میں تیرے جو سوئی پہ ڈھونڈنی پھر کملی والا آ گیا ہر سویرا ہو گیا اے کملی والا آ گیا ہر سویرا ہو گیا ساڈا کملی والا آ گیا جڑا اونچا بولے رات کملی والے خواب چیون سویرے جدر جاوے اے کہندا جاوے کملی والا آ گیا ہر سویرا ہو گیا نبی کریم دی پھپھو حضرت صفیہ فرما دیا نے اس ویلے سبا بنال میں بھی آ گئی فرما دیا میں بیکھیا کمرے چ دیوا پیا بلد آئے دیوے دلو نظر ہی نہ آوے جدر بیکھنی کملی والا آ گیا ہر سویرا ہو گیا کملی والے آئے سیدہ آمینہ فرما دیا کونین دے والی نے آکے سجدے جو سر رکھے آل اوندیاں ہی سجدے جو سر رکھے آل اوندیاں سجدے جو سر رکھے آل فرما دیا لب ہل دیا بے کے فرمایا رب حبلی امتی رب حبلی امتی اوندیاں سجدہ کیتا نہ لے تینوں منو یاد کیتا آلہ حضرت امام آل سنت نے کلم توڑ دیتا کہ آپ فرما دینے پہلے سجے دا پہ روزے ازل سے درود یہ پہلے سجدہ پہ روزے ازل سے درود یادگاری امت پہلا سلام یادگاری امت پہلا آؤندے میرے نبی سجدہ کیتا روند ماریا تساں فیصلہ بادیو نہ سٹیج والے پڑھے تے نہ نیچے والے صحیح پڑھیا بھائی چلو میری تے ڈیوٹی سائیاں لگائی ہے کہ تو حضور دیاں نہ تائی پڑھنی ہے
میں تے پڑھ کے جانا بھائی انشاءاللہ. کملی والا آ گیا ہر تھاں سویرا ہو گیا. او کون ہے جنہوں میرے نبی دے نور دا چانن نہیں ملے؟ کملی والا آ گیا تھاں تھاں سویرا ہو گیا. ادھر حضور ماں دی گودی وچ آئے، ادھرو بنو سعد قبیلہ طائف تو اگے اتھے کمائی ہے جدہ نام ہے حلیمہ سعدیہ. اما حلیمہ فرما دیا کہ میرے علاقے جب بارش نہیں ہو رہی، قحط پہ گیا، کھانو لکمہ بھی نہیں ملتا. آپ فرما دیا کہ میرا خامد میرا شوہر حارث بھی بیمار ہو گئے. اما حلیمہ فرما دیا کہ میرے تے پے در پے مصیبت نازل ہو رہی ہیں، عجیب امتحان میرے تے نازل ہو گئے. اما حلیمہ فرما دیا کہ میری اونٹنی نو اللہ نے بچہ عطا کیتا، بھوک دی وجہ تو میری اونٹنی دا بچہ مر گیا. آپ فرما دیا میری گدی او دی لت ٹوٹ گئی، میری اونٹنی دی بھی لت ٹوٹ گئی، میرا شوہر بھی باہر. فرما دیا انہاں دنوں چ اللہ نے منوں بھی پتر عطا کر دیتا، میرے چ اتنی طاقت ہی نہیں کہ میں اپنے پتر نو دودھ پلا سکاں. علامہ صفوری رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ لوگ درختان دے پتے کھا کے گزارا پہ کر دے. عجیب غربت عالم. اما حلیمہ فرما دیا ہو گیا. آپ فرما دیا کہ اتنی مصیبتاں دے بعد بھی میں نا اللہ دا شکر ادا کری جاؤں. پھر بھی اللہ تیرا شکر، یا اللہ تیرا شکر، بے کعبے والا تیرا شکر. اما حلیمہ فرما دیا کہ رات میں ستی تھے، میرے مقدر جاگ پہ. خواب چنا کہ سونا جا بابا آکے تے میں نے کہندا اٹھ حلیمہ میرے پیچھے پیچھے آ جا. اما حلیمہ فرما دیا میں پیچھے گئی تو میں نے دودھ دی نہر تے لے گیا. فرما دیا انہیں دودھ دا پیالہ بھر کے نا کہ میں نے پلایا. فرما دیا میں ایک کوئی گھٹ پیتا تے میری بھوک بھی مک گئی تے دکھ بھی مک گئے. اما حلیمہ بڑی حیرت زدہ ہو کے نا تو اس بابے نے فرما دیا وے بابا تو کون ہے؟ تے بابا کہنے لگا بی بی میں تیرا او شکر ہاں جیڑا غریبی وچ بھی رب دا کری جانی ہے. میں تیرا شکر ہاں. اللہ نے فرمایا ان شکرتم لازیدنکم. اللہ فرماتا جڑا میرا شکر ادا کرے میں انہوں نعمتاں اور زیادہ عطا کرنا. جتنا کوئی شکر ادا کرے اللہ انہوں اور نعمتاں عطا کر دے. اما حلیمہ فرما دیا بابا کہنے لگا کہ میں تیرا شکر ہاں جڑا اللہ دا ادا کرنی ہے. تے بابا کہنے لگا حلیمہ جے لینیاں نے نا برکتاں تے اٹھتے مکے آ جاؤ. سبحان اللہ گھر جا کے ضرور بولے آجی بھائی. تسی بالکل نہیں بولنا بھائی. سبحان اللہ. میں اج ایک اور تقریر کرن بھی فیصلہ آباد جانا ہے کہ نشاط آباد. میں نشاط آباد پہنچنا ہے. ہسو نا وہ دا ذوق ویکھو تے اپنا خوف ویکھو. انہاں تے نعرہ ماریا تساں نعری ماری ہے سارے. سبحان اللہ. سیدہ آمینہ فرما دیا نے کہ حضرت اماں حلیمہ فرما دیا بابا میں نے کہنے لگا جے برکتہ لینی نہیں تھی حلیمہ مکے آ جا. رحمتہ تے برکتہ والا رسول آئے. سن لو بات تاکہ میں تھوڑی وضاحت کر دے اماں حلیمہ دا میں تھوڑا جا نا تعارف پیش کر دے تاکہ تو انہوں تقریر سمجھے چاسا نہیں ہو جائے. مکہ شریف دے جڑے امیر لوگ سن نا اپنے بچیاں نو اماں حلیمہ دے علاقے چپال دے سن. او دیاں دو وجہ سن مین. ایک تے پہلی بات ہے کہ مکے چ گرمی بڑی ہوندی سی، لوگ اپنے بچوں نو طائف دے علاقے چپال دے سن تاکہ اتھے سردی دا موسم میں بچے دی صحت ٹھیک رہے. دوسری وجہ اسی کہ بنو سعد قبیلے دے لوگ عربی بڑی فصاحت تے بلاغت والی بول دے سن. لوگ چاہتے سن کہ چونکہ شاعری دا زمانہ ہے، شاعری دا دور بڑے بڑے جید شعراء عربی دے اس دور چ پیدا ہوئے. لوگ چاہتے سن میرا پتر بولے سونا، کیونکہ بولی دا زمانہ سے نا. اللہ نے عیسیٰ علیہ السلام نو حکمت دے کے بھیجا. کیوں کہ اس دور چ حکیم بڑے سن. موسیٰ علیہ السلام نے جڑے موجزات عطا کر کے بھیجا وہ جادو دے مقابلے چاہ سکتے کیونکہ ادو سامری ورگے جادوگر سن. ہر نبی نو اللہ نے زمانے دے مطابق موجزات دے کے بھیجا. حضور دے زمانے چ چکے زبان دانی دا زمانہ سی، لوگ بول دے بڑا سونا سن. اللہ نے محبوب نو قرآن دے کے بھیجا. فرمایا ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فاتوا بسورۃ من مثلہ. فرمایا بڑا بول دیو نا، آگے میرا یار ہن کوئی بولے.
کو میرے یار ورگا بول کے تے بخاو فاتو بصورت من مثل مفتی احمد یار خینی میں فرماندے نے قرآن دی صورت نہیں محمد دی صورت دی گل ہو رہی ہے اللہ فرماندا کوئی انج دی صورت لیاؤ جڑی بولے تے صورت بنے کوئی انج دی صورت لیاؤ جڑی بولے تے قرآن دی صورت بنے کوئی لیاؤ انج دی صورت زبان دانی دا زمانہ سی لوگ چاندے سن ساڈا بچہ بولے تو لوگ آکھاں نے بڑا مٹھا بولدا ہے بنو سعد والے چکے عربی بڑی سونی بول دے سن لوگاں دا خیال سی کہ اپنے بچے نو بنو سعد پالیے تاکہ اوتھے پل کے آوے تے عربی سونی بولے تائیوں تے ایک دن حضرت سیدنا صدیق اکبر عرض کیتی یا رسول اللہ اسی بھی عربیاں تسی بھی عربیوں پر یا رسول اللہ اساں گل کرنی ہوے تے الفاظ زیادہ سانو بولنے پیندے نے تسی الفاظ تھوڑے بول دیو تے مطلب زیادہ ہوندا ہے حضور نے فرمایا ابو بکر تینوں نہیں پتہ میں بنو سعد قبیلے چ پل کے آیا اس قبیلے چ پلن تے میرے نبی نو بھی ناس سی نا دو وجہ سن کہ لوگ اپنے بچوں نو بنو سعد قبیلے چ پال دے سن اما حلیمہ دے علاقے دے لوگ مکے چو امیراں دے بچے لے کے اوندے نے تے پال دے نے اما حلیمہ فرما دیا سویرے اٹھی تو میں اپنے خامد حارث دے قریب بیٹھ کے آکھیا کہ مکے میری سہیلیاں بچے لین واسطے جا رہی ہیں تے اجازت ہوئے تے اس باری میں بھی جاواں آپ فرما دیا میرے شوہر راضی ہو گئے اسی تیاری کر لیں آپ فرما دیا کہ میں اپنا پتر انہاں دا نام سی عبداللہ اے تقریباً حضور دے ہم عمر سن انہاں نو گودی چلیا فرما دیا شیر خار دودھ پیندا بیٹا اپنا نال لیا اپنی اونٹنی نال لئی اپنی گدی لئی اودے تے سامان رکھیا اپنے شوہر نو نال لیا تے آپ فرما دیا 9 میرے قبیلے تے محلے دیاں عورتاں میرے نال ٹریاں امام ابن حشام نے لکھیا کہ ایک قافلہ ہن ٹر پیا بنو سعد قبیلے تو میں الحمدللہ ہر سال اما حلیمہ دے گھر دی زیارت کر کے آنا میں سعادت ہے کہ الحمدللہ کریمہ دی مہربانی میں ہر سال جانا میں اج بھی جا کے اتھے دوستاں نو کہنا اتھے لمبے لمبے سانس لیا کرو اتھے اج بھی محمد دے سامہ دی خوشبو ہے انہاں پہاڑاں تے پتھراں نو ویکھیا کرو اے اساں حضور نو نہیں ویکھیا انہاں تے حضور نو ویکھیا نا کسے پتھر تے حضور دی نگاہ پئی ہوے گی نا جنہ اکھیاں نے دل پر ڈٹھا اساں او اکھیاں تک لئیاں تو ملیوں تے ساجن ملیا ہن آسان لگ پئیاں او پتھر ہی ویکھا او جنہ پتھراں نو حضور نے ویکھیا تے جنہ پتھراں نے حضور نو ویکھیا ہے اما حلیمہ فرما دی جدوں میں ٹری نا تے آپ ارشاد فرما دیا کہ چونکہ میری گدی دی میری اونٹنی دی لت بھی ٹوٹی ہوئی سی او لنگڑا کے چل دی فرما دیا میری سہیلیاں اگے گزر گئیاں میں پیچھے رہ گئی ٹھہر جاندیاں میں نال ملا دیا میں پھر پیچھے رہ جانیاں ٹھہر دیا پھر پیچھے رہ جانیاں اما حلیمہ فرما دیا کہ میری سہیلیاں میں چھڑ کے مکے ٹر گئیاں میں پیچھے رہ گئی اتنا پیچھے رہ گئی کہ آپ فرما دیا جدو میں مکے پہنچی تے میری سہیلیاں امیران دے بچے لے کے مکے جو باہر پیاں نکل دیاں تے ماں پہ مکے داخل ہوا اما حلیمہ فرما دیا دل تے میرا اوتھے ہی ٹوٹ گیا کہ امیران دے بچے تے اے لے گئیاں آپ فرما دیا کہ میں ٹوری ٹوری مکے دی گلی بچائی رواج اسی کے دائیاں آکے کعبے دے بیڑے چ بیٹھ جانیاں سن جنہوں دائی دی ضرورت ہو دی وہ مکے جو کعبے چ آکے نا تے اپنی من پسند دائی لے جاندے اما حلیمہ فرما دیا جدو میں مکے پہنچی تے ادھی رات دا ویلا سی آپ فرما دیا رات بڑی گہری تے میں جدو کعبے دے اندر پہنچی تے میں ویکھیا تے کعبے چ کوئی بندہ پرندہ ہی نہیں آپ فرما دیا رات دا اندھیرا اما حلیمہ کعبے دے دروازے چ کھلو کے نا تے رو پئی شاہ جی تے رو کے نا تے اما حلیمہ کعبے وال ویکھ کے کہندی ہے کعبے والیا انج بھی ماڑا بنائے تے مقدر بھی ماڑا ہی بنائے نہیں منو بھی ماڑا بنایا تے مقدر بھی ماڑے بنائے اما حلیمہ نے دوڑ گیا کہ کعبے دے پردے پھڑ لے تے پردے پڑ گئے ارد کر دیا کعبے والیا بڑی دوروں ہیں آئی اما حلیمہ کعبے والے نے شکایتاں بھی کر دی تے ارد کر دیا کعبے والیا میرے علاقے جو بارش نہیں ہو رہی ارد کر دیا یا اللہ قید پہ گیا ارد کر دیا کعبے والیا میرا خاوند بڑا بیمار ہے میری اونٹنی دا بچہ بھی مر گیا میری گدی دی لت بھی ٹوٹ گئی اونٹنی دی لت بھی ٹوٹ گئی ارد کر دیا کعبے والیا میرے چنی طاقت نہیں اپنے پتر نو دودھ پلا لوا اما حلیمہ کعبے دے پردے پھڑ کے روئی جا رہی نالے رو کے کہندی ہے کعبے والیا میں بڑی غریب پوری دنیا سے میرے جنہ غریب کوئی نہیں عرض کر دیا ربا بہتا نہیں منگ دی میری جولی جد رحمت قطرہ ہی پا دے کعبے جی آواز آئی حلیمہ رونا تیرے برگا غریب کوئی نہیں او آگیا ہو دے برگا امیر کوئی نہیں اما حلیمہ فرما دیا کعبے والے آؤ میری جھولی جد رحمت قطرہ پا دے آواز آئی حلیمہ رونا تو رحمت قطرہ پہ مگنی ہے
اسا رحمت للعالمین دے کے بھیجنا اسا کا دو جہاں دی رحمت نو دے کے اما حلیمہ فرما دیا میں نے کی پتا سی میری دعا اتنی جلدی قبول ہو جانی ہے اما حلیمہ فرما دیا جب میں کعبہ دا پردہ پھڑ کے رو رہی تھی اچانک نا ادھی رات ویلے میں نے نا کعبے دے دروازے چو پچھوں آواز آئی کوئی دائی ہے اج ادھی رات ویلے خلاف معمول کوئی دائی لینا آیا ہے ادھی رات ویلے اما حلیمہ غریب سی نا مڑ کے فرما دیا میں انج ویکھیا تے کعبے دے دروازے چ ایک بڑا ہی سونا جا بابا کھلوتا غریب سی نا دوڑ کے اما حلیمہ قریب گئی جی جی میں گائیاں جی بابا جی فرما دے بی بی تیرا نام کی ہے اما حلیمہ فرما دیا میرا نام حلیمہ اے بی بی تیرا قبیلہ کیڑا پنڈ کیڑا فرما دیا او طائف تو آگے جائیے نا جی دیکھ بنو سعد قبیلہ ہوتا جی میں اوتھوں دیاں عربی لوگاں دی عادت سی کہ ہر گل وچ فال نکال دے سن فال او بابا جی سوچی پہ گئے کہنے لگے حلیمہ حلمی چو نکلیا ہے سادیہ سادی چو نکلیا ہے تے گلاں تے دوویں ٹھیک نے ہولا ہولا بولو تو انہوں نظر نہ لگ جائے گلاں دوویں ٹھیک نے اما حلیمہ فرما دیا بابا میری گل سن کے مسکرا پیا اما حلیمہ فرما دیا بے بابا تیرے ماتھے دا میرا آپ ویکھاں کوئی راتاں جاگن والا لگنا ہے تیرے چہرے دا نور ویکھاں کعبے دا متولی لگنا ہے جے تیرا لباس ویکھاں مکے دا چودھری لگنا ہے بے بابا میرا نام پوچھ کے ہسیا کیوں ہے بابا کہنے لگا بی بی میں ہسیا نہیں نہ کعبے دا متولیاں قریش دا سردار میرا نام عبد المطلب ہے اج تین دل گزرے میں کعبے دا تباہ پیا کردہ سا میں تیرے مقدر بے کہ خوشی نال مسکرا رہا تباہ کعبہ کر دیا میں نو کعبے چی آواز آئی عبد المطلب دائیاں بڑیاں ہون گیاں اپنا پترا محمد کسے نو نہ دیویں پیچھے کماڑی جی حلیمہ ہوندی او دی کلی کچی ایمان بڑا پکا میرا ماہی رکھ دی او دی کلی کچی تے ایمان بڑا پکا ہے اما حلیمہ نے جدو ایک گل سنی تے اما حلیمہ مڑ کے نا تے رو پہ چیخ نکل گئی نا تے اما مڑ کے انج کر کے کہندی ہے کعبے والیا اب میں نو معاف کری میں نو تو آج پتہ لگے تو میں نو ماڑا بنایا میرے مقدر ماڑے نہیں بنائے میں آج مکے آئی نہیں تے میرے نا دیاں دھما پہ بھی گئیاں اما حلیمہ حضور دے دادا جی نو کہن لگیاں جی چلیے ان حضور دے دادا جی اگے گئے تھے اما حلیمہ پیچھے پیچھے آ رہی ہیں محدث ابن جوزی رحمت اللہ علیہ لکھ دینے کہ مکہ دیاں تھوڑیاں جیاں گلیاں میں ٹر دیاں نا ایک گھر آیا تے اس گھر دے اندر اما حلیمہ فرما دیوں بابا جی اندر چل گئے تے میں باہر گلی چ کھڑی ہاں تھوڑی دیر دے بعد نا ایک نوجوان لڑکی دی آواز آئی حلیمہ اندر آ جا نوجوانوں ہن میں کیڑا رنگ دیواں اما حلیمہ فرما دی جدو میں اندر گئی نا تے میں ویکھیا تے ویڑا نور نالا نور ہے ویڑا نور نالا نور ہے اما حلیمہ فرما دی میں ویکھیا او کتھے وے جدے لئی میں آئی ہاں آپ فرما دیا میں اسرا کر کے کمرے چ ویکھا تے ایک نکرے چ انج کر کے جھولا پیا جھولدا ہے تے آپ فرما دیا میں حیران رہ گئی کہ کمرے چ جنہ نور ہے نا یہ سارا پنگھوڑے چ پیا نکلدا ہے اما حلیمہ فرما دیا میں سیدھی پنگھوڑے والی ٹر گئی سیدھی پنگھوڑے دے قریب جا کے نا تے جھولا پیا جھولدا ہے نا ڈھولنا پیا جھولدا ہے اس طرح کر کے اما حلیمہ فرما دیا میں اپنا گوڈا لگا کے تے پنگھوڑا روکیا روکے تے علماء فرما دینے اس ویلے نبی کریم نا نیند فرما رہے سن سو رہے سن آرام فرما رہے میرے آقا نیند فرما رہے تنام عینی ولا ینام قلبی والی نیند اکھاں سوتیاں تے دل پہ آ جاگے میرے آقا نیند فرما رہے تھے تین طرح دی روایت ہے کہ سرخ سفید یا کالے رنگ دا کپڑا سی حضور دے رخ انور تے اما حلیمہ فرما دیاں کپڑے چ نور دیاں لاٹاں پیاں باہر نکل دیاں یہ نہ سمجھا جے کہ ہو رہے ہمیں گلاں بنیاں نا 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 میں تانوں درجنہ کتاباں دے حوالے دے سکنا ہے الحمدللہ علی ذالک اما حلیمہ فرما دیاں کپڑے چ نور دیاں لاٹاں پیاں باہر نکل دیاں نور دیاں لاٹاں پیاں نکل دیاں
اس طرح کر کے نامہ حلیمہ فرما دیا میں حضور نو پنگوڑے چو اپنی گودی چو چکیا نا تے فرما دیا دل پہ دھڑکے تے ہاتھ پہ کام دے نہیں حلیمہ ہو رے کننا کو سونا ہوئے اس طرح کر کے اما حلیمہ فرما دیا میں کم دے ہاتھا نال حضور دے چہرے تو انج جدو کپڑا چکیا نا تے میں تا دل پھڑ کے بہ گئی ایڈا ہی سونا اما حلیمہ بے کے فرما دیا میں کی دسا ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھاؤ کے پھبل وہ سنا کے سخن مورا پھونک دیا سب تن من دھن اما حلیمہ فرما دیا میں تا دل پھڑ کے گیا تے جے اے رنگ میں میاں محمد بخش دے قلم دی نوک تے رکھ کے عرض کرا سچی دسو ایڈی ڈیلی سبحان اللہ دا میں گاہ کہے ہوں جنہوں حضور دا ذکر سن کے جنی خوشی ہو رہی ہے انہاں اونچا ہاتھ بلند کر کے بولے سبحان اللہ گواہی دیو کہ اسی سرکار دا کھانے آتے سرکار دا پہ گانے آ جی میاں محمد بخش رحمت اللہ علیہ نے حضور توڑ کے رکھ دیتا قلم دا نوک تے آپ ہی رجال فرماتے ہیں کالے کنڈل بھائی کالے کنڈل اے ظلف مہید جال چھلے ان کیڑا نلے اکھ نیلا محمد دل لٹ کھڑیا دل میرا اما حلیمہ نا فرما دیا اس ویلے نا حضور نیند فرما رہے اکھیاں بند سنا تے حضور دے نا ہلکے خراٹیاں دی آواز پڑی آوے سمجھ آ رہی گل جی اور یاد رکھیے گا محدثین تے شارحین فرماتے ہیں حضور دی ساری زندگی تے حیات طیبہ دا معمول سی نبی کریم جدو بھی نیند فرما دے سن امام دارمی رحمت اللہ علیہ نبی سنن دارمی چ لکھیا کہ حضور جدو نیند فرما دے سن نا تے ہلکے خراٹیاں دی آواز آندی سی ایویں ہلکے خراٹے او نہیں کہ بندہ ستا ہوئے تے دوسرے محلے پتہ لگے چاچا جی ستے نہیں اے در یتیم دے خراٹے نے جڑے کناں نو سکون عطا کر دینے نبی کریم علیہ السلام دے دیوانے میری تے تواڈی تے نبی دی نیند ایک جیسی نہیں حضور نے فرمایا میریاں اکھیاں سوندیاں تے میرا دل جاگدا ہوندا ہے او بولو تے صحیح حضور جدو ستیاں اٹھ دے سن اسی سو جائیے یا انسان کسی چیز نہ ٹیک لگا کے فقہ دا مسئلہ ہے کہ اس طرح ٹیک لگا کے بندے نو نیند بھی اونگ آ جائے نا تے وضو ٹوٹ جاندا ہے اونگ آ جائے نیند ٹیک لگا کے کسی چیز نہ بندہ بیٹھا بغیر ٹیک تو بیٹھا ہوئے اونگ آوے پھر وضو نہیں ٹوٹدا اور ٹیک لگا کے بیٹھا ہوئے اونگ آ جائے وضو ٹوٹ جاندا ہے اور نبی کریم جدو سو کے اٹھ دے سن تے بغیر وضو دے نماز دی نیت کر لینی کیوں اصل وجہ ہے کہ حضور جدو نیند بھی فرما دے سن تے وحی دا نزول ہو جاندا کیونکہ نبی دا خواب بھی وحی الہی ہوندا ہے تے سچی دسو او جدا نیند وچ ستیاں رب دا رابطہ نہ ٹوٹے او دا وضو کیویں ٹوٹ سکدا ہے جدا ستیاں رب نہ رابطہ نہ ٹوٹے او دا وضو کیویں ٹوٹ سکدا ہے اور اے بھی تساں سنیا ہوے گا کہ قیامت نو حضور نے سجدہ کرنا ہے نا حضور نے سجدہ کرنا نا تے اللہ نے فرمانا ارفع رأسک وشفا تشفا سر چک میرے محبوبہ جویں آکھیں گا اویں کر لواں گے تے سجدہ تے اودو کریدا نا جدوں بندہ وضو وچ ہوے تے مشہد میدان چ کوئی حدیث نہیں وکھا سکدا کوئی ضعیف تے مرفوع حدیث بھی نہیں وکھا سکدا کہ حضور نے قیامت نو پہلے وضو کرنا تے پھر سجدہ کرنا نہیں
وہ جڑا قبر چ دفن کرن لگیا انہوں غسل دیتا سی نا اسے وضو نالے میرے نبی نے قیامت نو سجدہ کرنا ہائے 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 تے جدی موت جدے رسول دی موت او دا وضو نہیں توڑ سکتی اس رسول دی موت اس رسول دی زندگی نو کیوں ختم کر سکتی ہے اے بحث لمبی ہے میں مڑ واپس آواں میرے نبی نیند فرما رہے اما حلیمہ فرما دیا میں گودی چوکنے انج کر کے ہاتھ مصطفیٰ دے سینے تے رکھیا اما حلیمہ فرما دیا حضور اکھاں کھول کے نا تے مسکرا پہ انج جی میں حضور پہ فرما دے اما آ گئی ہیں میں تینوں ہی پیوڑی آج جڑے کہندے نا نہیں جی وہ نہیں دائیاں آئیاں تے حضور نو یتیم سمجھ کے چھڑ کے ٹر گئی ہیں نہیں بھائی وہ کسے دی کی اوقات ہے میرے نبی نو چھڑ کے ٹر جاوے ایڈا سونا کوئی معبود چھڑیا جاندا ہے کسے دی کی اوقات میرے نبی نو چھڑ کے ٹر جائے بس اصل چ حضور نو پتہ سی پیچھے اما حلیمہ پئی اوندی ہے میں او دے نال جانا ہے حضور نے کسے دائی نو پسند ہی نہیں فرمایا گرامی قدر حضرت موسیٰ علیہ السلام جدو فرعون دے ماں نے جدو دریا چ روڑیا تے آپ فرعون دے دربار تک پہنچ گئے نا تے فرعون دی بیوی آسیہ جدو دودھ پی لاندی ہے تے آپ حضرت موسیٰ دودھ نہیں پیندے سارے شہر دیاں مصر دیاں دائیاں کٹھیاں کر لیاں تے موسیٰ کسے دا دودھ نہیں پیندے آپ دی بہن نے ویکھیا کہ موسیٰ میرا ویر کسے دا دودھ نہیں پیندا اپنی امی نو بلا کے لے آئیاں امی دائی بن کے آ جا جدو ماں نے گوچ لیا تے موسیٰ ماں دا دودھ پین لگ پہ پتہ سی میں کسے دا نہیں پینا میری ماں پیچھے پہ آؤندی ہے کملی والے نو بھی پتا سی میں کیوں کسی اور ماں دی گوچ جاؤں میری ماں حلیمہ پیچھے پہ آندی ہے اس واسطے حضور نے کسی نو قبول نہیں فرمایا بس بھئی اما حلیمہ فرما دیا میں سرکار نو جدو گودی جو اٹھایا نا تے سیدہ آمنہ اما حلیمہ فرما دیا میں گلی چاہوں دی سوچ دی ساں کہ جاواں گی نا تے مکے دے چودھری نے تینہ نو آکھاں گی تو اڈا پتر تے پال دے ماں گی تے میں انہیں پیسے لینے نے انہیں رقم لواں گی انہیں بکریاں انہیں توفے لواں گی اما حلیمہ فرما دیا جدو میں حضور نو چکیا نا تے سیدہ آمنہ میرے کول آئیاں تے فرما دیا حلیمہ میرا سونا جب پتر ہے تینوں پالندہ کھی لینا ہے اما حلیمہ رو کے فرمان لگی آمنہ میں کی لینا ہے سیدہ اما حلیمہ فرما دیا نہیں آمنہ میں کی لینا ہے سیدہ آمنہ فرما دیا 10 حلیمہ کی چاہید آئی حلیمہ رو کے کہن لگی آمنہ جدو گلی چاہتی سا خیال آیا سی جاواں کی پیسے مانگاں گی تو پہ لواں گی سیدہ آمنہ فرما دیا ہن کی خیال ہے اما حلیمہ کہن دیا آمنہ ہن تیرا مال نہیں چاہیدہ تیرا لال چاہیدہ بس منو لال دے دے جنہوں اے لب جے انہیں رب کو ہور لینا بھی کی جنہوں سونا لب جے انہیں رب تو ہور کی لینا بس اما حلیمہ حضور نے گودی چوکے نا تے کھڑائی جاوے 3 دن اما حلیمہ حضور دے کر رہی ہیں کتنے 3 دن اما حلیمہ فرما دیا سیدہ آمنہ نے منو اس ساریاں گلاں سنائیاں جڑیاں حضور دی ولادت تو پہلے حضور دی اما حضرت آمنہ نے حضور دے معجزات ویکھے سن نا او پرندیاں دا مبارک دینا ہونا او نبیاں دا مبارک دینا ہونا او پتھران دا لف جانا او موم بن کے آپ فرما دیا السلام علیکی یا ام رسول اللہ کہہ کے پتھران دا منو سلام کرنا او سارا کو جمع حلیمہ جدو سنیا نا سید آمنہ کو لوں تے آپ فرما دیا ہون خیال آوے حلیمہ کیڑا ویلا ہوئے تینوں اپنے گھر لے جاؤں بس اما حلیمہ جدو ٹوری نا آپ فرما دیا جدو میں گلی چو حضور نو لے کے نکلی تھی او اونٹنی جڑی میں لے کے آئی سان جدی لات ٹوٹی فرما دیا انہوں میں گلی چو بند کے آئی سانا آپ فرما دیا جدو میں حضور نو لے کے گلی چو نکلی تھی اونٹنی نا وہ ڈاچی اپنے گھٹنیاں تے سر رکھ کے بیٹھی پر جدو حضور آئے نا گلی ویچ اب میرے والے کہا جو اونٹنی نے لیا سانس چ گئی ہوا تے ہوا چ گئی نا نبوت دی خوشبو تے اونٹنی سر چک کے کہندی کدھر ہوئی تے نہیں آ گیا جیدیاں 1,24,000 نبی اڈیکاں کر دے گئے اس طرح کر کے اونٹنی نے جدو اما حلیمہ دی گوچ حضور نو ویکھیا نہ روایت ہوئے میں ذمہ داراں اونٹنی نے 3 واری کعبے وال منہ کر کے سجدہ کیتا تے اونٹنی کہن لگی ربا میں کیڑے منہ نال تیرا شکر ادا کراں میں کوجی دی سواری دی نبیاں دا دولہ پہ آیا ہوندا ہے اچھا محبت پرید دی گل تے عرض کر دے میں نقطہ عرض کر دے میں یار او جیڑی اونٹنی تے جڑے جانور تے 2 گھڑیاں میرا نبی بہ جائے او اونٹنی تے جانور نو پتہ ہوندا ہے کہ سجدہ کعبے وال منہ کر کے کرنا ہے تے آج جڑے کہندے نبی دے ماپے کلمہ نہیں پڑھیا نبی دے ماپے مسلمان نہیں او بتاں نو سجدے کردے سن او چلیا جڑے جانور تے نبی 2 گھڑیاں بہ جے اونوں پتہ کعبے وال سجدہ کرنا تے جڑی ماں دے شکم چ 9 مہینے وسے اونوں نہیں پتہ کدھر منہ کر کے سجدہ کرنا
جیڑی ماں نو نبی آ کے مبارکہ دینا اس ماں نو اپنے پتر دے نبی ہون تے کوئی شک سی سید آمنہ فرما حلیمہ فرما دیا میں اونٹنی کو لو گزری نا ہن اگلی گل اس تو بھی ود لطف علی سنا دینا مینوں اج ویسے سمجھ نہیں آ رہی کہ یا تے تسی مست ہو گئے تا نہیں پہ بول دے تے یا تہاڈا یہ ارادہ کہ اسی سب جلدی چھڑ دیں جان کدھر میں جلدی جان چھڑ دے ماں اگے جانا بندے پھر بھی کدے متھے لگنا ہوندا بھائی اے بھائی زاہد دورہ نے انیاں محبتاں نال منوں بلایا انیاں سفارشاں ڈال کے پھر ٹائم لیا تو میں حاضر ہو گیا تے اے منوں کی کہن گیا سی صاحب ساڈے پنڈ والے تہاڈے کول بولے ہی نہیں اونچا بولن دی کوشش کرو سبحان اللہ لباں چوں نکل جاندی ہے میں 20 سالہ دور خطاب وچ بندہ سبحان اللہ کہندا مردہ نہیں ویکھیا اجے تک ودی نو ست ہی خیراں ہوندیاں نے اونچا بولو سبحان اللہ حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ نے ایک بڑی محبت دی بات لکھی آپ فرما دیں تفسیر مظہری دے اندر کہ اماں حلیمہ فرما دی کہ منو خیال آیا کہ سبب نال مکے آئیاں مکے جک کعبہ تو لوگ تے کعبے دا حج کرنا ہوندے نے طواف کرنا ہوندے نے کعبے دی زیارت کرنا ہوندے نے تے حلیمہ سبب نال آئیاں جاندا جاندا کعبہ ہی ویکھ جا اما حلیمہ فرما دی حضور نو گودی چکیا تے میں کعبے دا طواف کیتا طواف کعبہ کر کے دل کرے حجر اسود چوم لواں پر رش اینا کہ فرما دیاں کہ مینوں خیال آیا کہ جے دھکا لگیا تے میری گود وچ بچہ ہے تے بڑا سونا تے معصوم بچہ ہے تے اینوں کدھر تکلیف نہ ہوے دھکا نہ لگے اما حلیمہ فرما دی میں او جا کے نہ کعبے دے ویڑے دے نکر وچ بیٹھ گئی کہ جدوں رش تھوڑا ہوے گا نا تے پھر چوم لواں گی علامہ قاضی ثناء اللہ پانی پتی فرما دے نے اما حلیمہ کہندی ہے جے میں حضور نو لے کے بیٹھی تے حجر اسود نو لوگ پہ چوم دے تے حجر اسود نہ کعبے دی دیوار وچوں اس طرح ہلیا تسی اولا بولو میں تے گل سنائی جانی اینج حجر اسود ہل دے اما حلیمہ فرما دی حجر اسود اپنی جگہ تے کھڑی آؤ لوگ چومن والے پیچھے پیچھے پہ دوڑ دے نے حجر اسود اگے اگے دوڑ دے فرما دیا پتھر دوڑیا دوڑیا آؤ کہ میری گودی دے اندر تے کملی والے دے لباں دے نال لگ گیا حجر اسود جی آواز آئی دنیا والے ہو تو ہاڈا حج مینوں چم کے ہوندا ہے میرا حج محمد چم کے سبحان اللہ لے چلاں بابا بلے شاہ دے دربار ہوتے سنی ماں دا پتر بولے سبحان اللہ جدی ماں نے اللڑ بلڑ باوے دا لوری سنائی چپ روے جدی ماں درود دیاں لوریاں تے پالے او بولے سبحان اللہ بابا بلے شاہ رحمت اللہ علیہ فرماتے ہیں پہلی پوڑی پہلی پوڑی عشق تیرے دی پل سراتے تیرا لوکی حج مکے نو جاندے ہوئے میں مکھوے نے کہا لوگو تو آڑا حج میں نو چوم کے ہوندہ میرا حج محمد نو چوم کے ہوندہ آجے او پتھر ہے سی نا جڑا حضرت موسیٰ علیہ السلام دے کپڑے لے کے دوڑ پیا سی آجے میں دیتے بھی رنگ پیش کیتا کہ پتھر دوڑ دینے تے میں قرآن دی دلیل پیش کرتے ہیں چلو بڑھ واپس آ جاؤں اما حلیمہ رضی اللہ تعالی عنہ فرما دیا میں حضور نو لے کے تے جدو طواف کیتا حجر اسود تے لوگ میرے وال ویکھن لگ پے مینوں خیال آیا اے تے بچہ بڑے مقدراں والا تے انہوں ہووے نہ تے جلدی گھر لے جاواں کوئی دشمنی نہ پیدا ہو جائے آپ فرما دیا میں دوڑ کے نہ تو میں آ کے اونٹنی تے بیٹھ گئی آپ فرما دیا میں پیچھے تے میرا شوہر حضرت حارث اگے بیٹھ گئے ہن حارث اونٹنی نو اٹھاندے نے اٹھ دی اس طرح کر کے نا درہ پکڑ کے نا محمیز پکڑ کے اس طرح چھانٹا مارن لگے نا اٹھنے لگے تو حضور دے دادا جی دور کھلو کے پہ ویکھ دے سان فرما لگے حارث نہ ماری عرض کی تھی حضور اونٹنی اٹھ دی نہیں
آپ نے فرمایا میں کلیہ دساں اٹھ جائے گی. تے حارث بول کے کہنے لگے اے اونٹنی میری ہے کہ تہاڈی ہے؟ تے حضور دے دادا جی فرمان لگے اونٹنی تے تیری ہے تے پوترا میرا ہے کہ تیرا ہے؟ حضور پوترا تے تہاڈا ہی ہے. فرمایا لے پھر میں تینوں طریقہ دساں اونٹنی اٹھ جائے گی. حضور وجہ آپ نے فرمایا حلیمہ اینو جو لے کے پیچھے پہ بیٹھنی ہے تے اے آ جائے تے کسے نبی نو بھی اگے ہوندی ضرورت نہیں ہوندی. اے تیرا شوہر اگے بیٹھا اس واسطے نہیں پئی اٹھدی, تو اگے بیٹھ جا شوہر پیچھے بیٹھ جائے. اما حلیمہ فرماتی ہیں میں جدو حضور نو لے کے اگے بیٹھی نا تے میرے شوہر حارث پیچھے بیٹھے, اونٹنی اٹھ کے کھڑی ہو گئی. انہیں حضور دے قدم مبارک نو نے اس طرح کر کے منہ پیچھے کر کے حضور دا قدم اما حلیمہ دی گوچ چومیا. وہ پتہ نہیں اپنے نصیبت کنا کو ناز پہ کرے. اما حلیمہ فرما دیا ہن میں گودی چلا کے جدو حضور نو بیٹھی نا اجے میں بیٹھی ہاں تے فرما دیا میں ویکھیا حضور نے میری گود چوں نا ید اللہ والے گورے گورے نکے نکے ہاتھ نکالے تے اے اس طرح کر کے نا تے اونٹنی دی مہار پکڑ لئی. اما فرما دیا مینوں خیال آیا وے سونیا تیرے نبوت دے نازک تے گورے گورے ید اللہ والے ہاتھ تے میں تے غریبنی نے رسیاں وٹ وٹ کے باغاں بنائیاں, تیرے ہاتھاں نو کدھر کوئی چبن نہ ہوئے, کوئی تکلیف نہ ہوئے. اے اس طرح کر کے نا اما حلیمہ فرما دی میں بڑے پیار نہ حضور دا ہاتھ چھڑا کے نا تے اپنی گودی چ کیتا. حضور نے انج میرے ول ویکھیا. اما حلیمہ فرما دی جلال نال ویکھیا میرے تو نبوت دا جلال برداشت ہی نہ ہویا. اما حلیمہ فرما دی میں ہاتھ چھڑیا حضور پھر مہاراں پھڑ لئی. اس سے خیال دیتا فرما دیا میں دوسری بار یہاں ہاتھ پکڑ کے نا حضور دا تے چھڑا کے گودی چ رکھیا. حضور پھر ویکھیا فرما دیا میں پھر چھڑیا حضور نے پھر مہاراں پکڑ لیاں. میں تیسری بار ہاتھ چھڑاواں لگی تے حضور ویکھیا نا تے میں سمجھ گئی. اما حلیمہ فرما دیا مینوں خیال پہ آوندے سن کہ او میرے محلے دیاں تائیاں بچے لا کے ٹر گئیاں نے, او تے قبیلے پہنچ گئیاں میں پیچھے رہ گئی. فرما دیا سونے میرے والے بیٹھے آؤ میں سمجھ گئی کملی والا پہ آیا. خدا اماں جے باغاں تو پھڑیاں پیچھے رہ جائے گی باغاں محمد نو پھڑا دے جے ساریاں تو پہلے نہ پجاواں محمد کون ہے. بس اما حلیمہ پر فرما دیا پھر مہاراں پھڑ لئیاں سونے. او اونٹنی جڑی اٹھ دی نہیں سی آج تے دوڑ پئی. فرما دیا اگے میں ٹور دی سان ٹور دی نہیں ہن روکنیاں رک دی نہیں. شارحین فرما دے نے سیرت نگار فرما دے نے اما حلیمہ دی اونٹنی نو اگے کھان نو چارہ نہیں ملدا کیونکہ کہہ تو پیا نا. فرما دیا آج اونٹنی قدم رکھ کے چک دی ہے نیچوں سبزہ اگ پیندا ہے. او دے قدماں چ رب نے نہیں برکت رکھ دیتی. آہ اونٹنی دوڑی کیویں دوڑی میں دے رنگ پیش کرانا تے بڑا وقت درکار ہے کیویں دوڑی. بس خواجہ غلام فرید کوٹ مٹھن دا تاجدار آپ نے اونٹنی دا دوڑن دا انداز انج لکھیا. فرما دے نے محمد محمد پکیں دے گزر گئی, محمد محمد پکیں دے گزر گئی, لباں دے بنے سجیں دے گزر گئی. میں اپنی حیاتی تو قربان جاواں احد نال احمد ملیں دے گزر گئی. حلیمہ دی ڈانچی دا کر کے تصور کھرے ڈانچیاں دے چھمیں دے گزر گئی, کھرے ڈانچیاں دے چھمیں دے گزر گئی. بس اما حلیمہ فرما دیا میں اپنی کلے چ پہنچی نا اور جو شام نہ پئی تے میں گھر بھی پہنچ گئی. او جڑیاں دائیاں 3 دن پہلے ٹریاں سن نا مکے تو اما حلیمہ دی ڈاچی جدو چھاں کر کے کولو گزری نا تے ایک جڑی دوجی نو ہاتھ لا کے کہہ دیا نہیں آ حلیمہ گئی ہے. وہ کہنے لگی حلیمہ کتھے ہوتا مکے کدھر پھر دی ہوئے گی اجے اودی تے اونٹنی کو ٹریا ہی نہیں جاندا. ایک کہنے لگی نہیں پچھو تے حلیمہ ہی لگ دی ہے, آ پچھو تے حلیمہ ہی لگ دی ہے. ایک آواز دے کے کہنے لگی نہیں حلیمہ گل سن جا پر اج حلیمہ کدیاں سن دی ہے اج حلیمہ دے نا دی وکھرے نے. ایک آواز دے کے کہنے لگی نہیں حلیمہ اگے تو بلاندی سیاسی نہیں سا رک دیاں اج اسی بلانیاں تو نہیں رک دی. نہیں
مکیوں سواری نمی لے آئی ہے اما مڑ کے کہنے لگی سہیلیو سواری تے ہوئی پرانی ہے میں سوار بدل کے لے سواری دے سواری بدل گئے ہیں بس اما حلیمہ گھر پہنچی کلی والے جاتی پئی تو رو کے کہنے لگی وے سونیا میں تو عرشاں دے اپرونیا میں تینوں کتھے بٹھاواں میری تے آکھ کھاں دی کلی حضور وے کیا کہ اما میں کچھ دنیا دا سونا سونی جگہ تے بہ کے سونا لگ دے میں رب دا او سونا محبوباں جتھے بہ جاواں جگہ ہی سونی بنا دینا تو لے جا کلی وچ پھر عرشاں دے فرشتے تیری کلی دا طواف کرن آیا کرنگے آخری گل سن لو تے اجازت چاہواں بھائی میں اگے پہنچنا ہے باقی گلاں پھر کدے انشاءاللہ کرانگے او جڑیاں تائیاں ماں حلیمہ دے نال بچے لے کے آئیاں سن نا ایک دن کہہ لگے نہیں حلیمہ پنڈ وچ اکو ہی پانی دا کنواں ہے تے ساڈے بچے پیشاب کر کے کپڑے بستر پوتڑے خراب کر دیندے نے تے اسی کپڑے دھون جانیاں تے تو کدے نہیں آئی اما حلیمہ فرما دیا مینوں کدے لوڑ ہی نہیں پئی کہن لگی نہیں حلیمہ تیرا بھی مکی ساڈے بھی مکی تیرا بھی عربی ساڈے بھی عربی اما حلیمہ فرما دیا تو آڈے بھی مکی میرا بھی مکی تو آڈے بھی عربی میرا بھی عربی پر تو آڈے پتر میرے ورگے نہیں میرا تو آڈے ورگا نہیں کہن لگی حلیمہ فرق کی ہے فرمایا تو آڈے پاک کپڑے پلید کر دے دینے میرا محمد پلیتانو ہی پاک کر دے دا سینے چا دل پاک کر دیندہ اللہ تعالیٰ حاضری قبول فرمائے آمین و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین